لیکن وہ یہ کہہ رہا ہے کہ نہیں، سرکار دی موجودگی دے اندر 6 نبی ہور ہیں۔ ساڈا یہ کہنا ہے کہ مرزائی تے مجرم نے انہوں نے ایک نبی منیا، دیوبندی مجرم نے انہوں نے 6 نبی منے نے سرکار دی موجودگی چ۔ اچھا، انہیں ترجمہ کی کیتا ہے وہ بھی سن لو، بجائے اس دے کہ میں اپنی زبان تو ترجمہ سناواں، اے میرے ہاتھ انہاں دے شیخ الاسلام حسین احمد مدنی دی کتاب ہے جہدا نام ہے شہاب ثاقب۔ اس کتاب دے اندر انہیں اعلی حضرت نو انیاں گالاں کڈیاں نے کہ الامان الحفیظ، یہ وہ کتاب ہے۔ اس کتاب دے صفحہ 77 تے صفحہ 78 ہے، آندہ ختم نبوت دے 2 معنی نے۔ پہلا ہے ختم زمانی۔ ختم زمانی دا معنی ہے کہ خاتم دا زمانہ سارے نبیاں دے اخیر چ، اس تو بعد کوئی دوجا نبی نہیں، انہوں کہندے نے ختم زمانی۔ جڑا شخص سب تو بعد ہوئے گا زمانے چ، انہوں ایس معنی دے اندر خاتم آکھاں گے پاویں او پہلے والیاں تو افضل ہے یا سب تو کٹ درجے دا ہے یا کچھ تو افضل تے کچھ تو کٹ درجے دا، ایویں جے خاتم النبیین دا معنی آخری نبی کریے تھے۔ تے دوجا ترجمہ ہے رتبی تے ذاتی، تے اے دا مطلب یہ ہے کہ نبوت دے مرتبیاں دا اے دے تے خاتمہ ہوندا ہے۔ انہیں مثالاں دتیاں نے 3۔ ایک مثال یہ دیتی ہے کہ ایک کے سورج دا نور، ایک کے چند تے تاریاں دا نور تے اے بلباں تے اینا چیزاں دا نور۔ اے دا نور یا ٹیوباں دا نور یا تاریاں تے چند دا نور اپنا نہیں، یہ نور کدے کولوں لیا ہے نے؟ سورج کولوں۔ چند دے اندر بھی نور ہے تے سورج دا، تاریاں دے اندر بھی نور ہے تے سورج دا۔ انجی آدم علیہ السلام چ بھی نور ہے تے سرکار دا، نوح علیہ السلام چ بھی نور ہے تے سرکار۔ بظاہر وہ بڑی چنگی تفسیر لگے گی ہے، آدم علیہ السلام چ بھی نور ہے تے سرکار دا، نوح علیہ السلام چ بھی فیض ہے تے سرکار دا۔ جننے نبی نے انہاں سارے چ نبوت والا فیض ہے تے سرکار دا۔ سرکار نے بذات نبی، اصل نبی، تے باقی نبی جڑے نے اے سارے نے بالعرض نبی۔ سرکار دی نبوت اصل، باقیاں دی نبوت اصل نہیں۔ اے ایک مثال دیتی نے۔ دوجی مثال اے دے رہا، بس میں 2 ہی مثالاں بیان کراں گا کہ بندہ بہندا نا کشتی دے اندر، کشتی جدوں دریا سمندر وچ ٹردی ہے تے سب تو پہلے کیڑی شے حرکت کردی ہے؟ بندہ اتے بہن والا حرکت کردا ہے، ٹردا ہے، یا کشتی ٹردی ہے؟ کشتی ٹردی ہے۔ پہلے ٹردی ہے کشتی، تے کشتی دے وسیلے نال ٹردا ہے بندہ۔ اے دوجی مثال دیتی ہے۔ اسی طرح نبوت اصل ہے سرکار دی تے باقیاں نبیاں دی نبوت ہے اے سرکار دے بالعرض۔ اے نے مثالاں دے کے گل نو سمجھایا۔ یہ ہوئی گل قاسم نانوتوی کی تھی۔ تے نال دعویٰ یہ ہے کہ میں ختم زمانی دا منکر نہیں، لیکن میں ترجمہ ایسا کرداں کہ جدے نال سرکار دی شان بھی ود جاندی ہے تے نبی پاک علیہ السلام دی ختم زمانی بھی ثابت ہوندی ہے۔ دعویٰ یہ کردا ہے، لیکن بندہ دھیان کرے، چانے چ روشنی کتھوں آئی؟ سورج چوں۔ تاریاں چ روشنی کتوں آئی؟ سورج تو۔ تے اے ٹیوباں تے نہ بلباں چ روشنی کتوں آئی؟ سورج تو۔ اصل روشنی کتوں ہے؟ سورج تو۔ تے پھر پہلے کون ہویا تے بعد وچ کون ہویا؟ سورج پہلے ہے کہ چند؟ تارے پہلے نے کہ سورج؟
اے روشنیاں پہلے نے کہ سورج. ہن نانوتوی دی عقل ماری گئی, مت ماری گئی کہ جے نبی پاک علیہ السلام واسطے ختم رتبی منیے ہے تو سرکار دا رتبہ سب تو اعلیٰ, سرکار دے فیض نال ہی سب کچھ بنیا ہے, تے اے دا معنی آخری نبی نہیں بندا, اے دا معنی بندا ہے اول نبی. ہن ایتھے حدیث فٹ ہوندی ہے وَلَمَا خَلَقَ اللَّهُ نُورِ, کل کائنات تو پہلے اللہ نے میں مصطفیٰ دا نور بنایا ہے. اے ترجمہ رحمت للعالمین دا تے بن سکتا ہے کہ ساری کائنات نو فیض ملیا تے سرکار تو, لیکن خاتم النبیین دا معنی اے نہیں بندا. خاتم النبیین دا معنی بندا ہے صرف اور صرف آخری نبی. ہن جس وقت انہیں ترجمہ کیتا ختم رتبی دا کہ او نبی جدے فیض نہ لگو نبی بن, تے ہن قاسم نانوتوی لکھدا ہے. اچھا ایک اور عجیب گل ہے, ایک قاسم نانوتوی صاحب لکھتے ہیں یہ بات اس بات کو مستلزم ہے کہ وصف ایمانی آپ میں بذات ہو اور مومنین میں بالعرض. نبی پاک چ ایمان دا وصف بذات میرے تواڈے اندر بالعرض. ہن کی خیال ہے جے ایک ختم رتبی ختم زمانی نو لازم ہے کہ نبی پاک تو بعد کوئی ایمان والا ہے کہ نہیں ہے؟ گل دی میرا شاید سمجھ نہیں آ رہی. کیا آ رہی؟ سرکار تو بعد کوئی مومن ہے کہ نہیں؟ پتہ لگا اے جڑی منطق ہے اے منطق درست نہیں. نبی پاک علیہ السلام دی ختم نبوت زمانی دا انکار درست نہیں. تاں ہی قاسم نانوتوی صاحب نے کیا کہ جڑا ترجمہ میں کردا اس ترجمے دی روح نال جے سرکار دی موجودگی چ سرکار دے زمانے چ کوئی اور نبی آئے تے سرکار دی ختم نبوت چ کیڑا فرق پیندا ہے؟ کوئی فرق نہیں پیندا. جڑا ترجمہ میں کردا بالفرض, میں یہ تو نہیں کہندا کہ بعد کسی نے نبوت ملے گی, لیکن بالفرض جے سرکار تو بعد کسی اور نبی من لیا جائے آ بھی جائے تو انہیں رہنا تو سرکار دا غلام ہی ہے نا, تو سرکار دی ختم نبوت وچ کیڑا فرق پائے گا؟ یہ ہوئی گل قادیانی کہندے نے کہ سرکار تو بعد مرزا غلام احمد قادیانی آ گیا ہے تو سرکار دی نبوت وچ فرق نہیں پیا. نہیں گل سنو, جڑا کوئی غلط گل کرے اسی کی آکھاں گے انہوں؟ غلط گل نوں تو غلط کہنا پائے گا نا. دیوبندی جے واقعی ختم نبوت نال مخلص نے تے ادی صفائی کیوں نہیں دیندے؟ اج دا لیکچر اے ہوئی سی نا بالکل نہیں. وہ ختم نبوت دے منکر نے دیوبندی بھی. جنی دیر تک تحذیر الناس موجود ہے اور ایدی تائید دیوبندی کردے نے, اونا دے نال مل کے ختم نبوت دا کم کرنا تے اپنیاں کوششاں تے کوڑا مارن والی گل ہے. اپنا ایمان ضائع کرنے والی گل ہے. ہاں شاہ صاحب بالکل ٹھیک آکھیا, اپنا ایمان ضائع کرنے والی گل ہے. اس واسطے اپنا ایمان بچاؤ.